الرحيم اللهم كن لوليك الحجة بن الحسن عسكري علیہ السلام صلوات صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا تسكنه ورزقاتهم وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد صلوات اللہ توڑی ڈیوٹی قبول فرماوے آمین کیا کو بے گھران مولا گھر عطا فرمائے بے رزقیان رزق عطا فرمائے بے گناہ قیدیان مالک رہائی عطا فرمائے شبیر مظلوم دا صدقہ اللہ پردیسیاں دی محافظت فرماوے ادھے آمین موڑی نہیں آکھی مولا ہر دی دھی دے نصیب چنگے کرے چند سارے انہوں کئی وار ہر معصوم دا زوار بنا دے بے ذکر دا وارث نہ پھوڑیاں دا وارث بے وارث قبران دا وارث جلدی آ جاوے حق اور باطل دا فیصلہ ہو جاوے آمین یا رب العالمین سونی صلوات میرے شبیر دی ذات تلاوت فرما لے پھر دعا ہے بالخصوص بھتیجہ ہے میرا بیٹا ہے میرا بھائی طیب عباس دا بیٹا ہے سڈے پتر مولا قدرے پتو بچاوے میرے ویرانوں اس شدادہ بیمار ہے مولا شفاء کلیت سارے ایک باری رل کے آمین اکھنائی دی رات دا صدقہ مولا شفاء عطا فرما نوکری شروع کریے جملہ کھنگ اور جملے دے بعد ہی اندازہ ہو جائے گا کتنا پڑھے جاوے جن نماز علی ہے تے نیت بطول ہے ناراض نہیں ہوڑا ہاتھ کھول دینا جی ہاتھ کھول دینا بس دعا اللہ جی سید زیادہ جن نماز علی ہے نیت بطور میرے ذمہ جڑا موضوع میں شروع کیا جو نماز علی ہے ذکر شبیر دسل تکیہ در قاظمی صاحب مالکوں نے درجات بلند شبیر آمین آکھیں جنہاں واسطے دعا منگن اللہ کوئی نہیں مولا درجات بلند فرما جو نماز علی ہے تو نیت جس بی بی نو نماز پڑھن واسطے وضو دی ضرورت نہ ہوئے سر اللہ جس بی بی نو نماز پڑھن واسطے سید آدھا وضو دی ضرورت نہ ہوئے اس نو بطول ہے جڑی جو آنکھیں قرآن بن جائے کھڑے بیٹھے اگدار شامل ہونا جڑی جو آنکھیں عید اللہ دیاڑا عید اللہ پتر آنکھیں کپڑے سین آنکھیں درزی کوٹ کسی کتاب اچھ نہیں لکھیا دنیا دی کسی کتاب اچھ جو سین درزی نو دیتے ہیں یا کسی جگہ تو خریدے گیا صلی اللہ عبادت یا کہ دی وعدہ میں کیتا ہے پورا تو کر رہے ہیں سچے بابا سین دعا منگی دو پوشاکاں ایک سبز رنگ دی ایک سرخ رنگ پترانو کی آنکھیں کہندے کول کپڑے بولو درزی کو سننا ایک سب اور اللہ نے مقرب فرشتے دے ذمہ ڈیوٹی لائی جبرائیل نہیں جبرائیل جلدی جا او میری موسنا دعا پہ مانگ دی ہاتھ تھلے آن تو پہلے جلدی دو پوشاکیں ایک سبز رنگ دی ایک سرخ رنگ لے جا دروازے تے پہنچ علی دی تلوار تو خیبر یاد زمین بچائیے جی اس تو بھی پہلے سر حلاوے میں بڑا رمان لگ دیا اس تو بھی پہلے جا باجی اس تو بھی پہلے جا کے دروازے تے کپڑے پہنچا تے جبریل اپنی رفتار شروع کرنے لگا پھر آوازی ٹھہر اٹھ جا کے اے نہ دس نہیں میں جبرائیل مالک میں ہاں ہی جبرائیل تے کیوں پہ آدھے ہو فرمایا سنیا نہیں بطول پہ آدھی درزی اگے نہیں ہونا ہے سینڈ دناؤ کر دی آواز بھی اچھی آوے ہاتھ بھی اچھا آوے حیدری
کافی عرصہ ہو گیا تھوڑی نوکری ادا کرتے ہیں کچھ منان نہیں آنا ہوتا وعدہ پورا کرنا ہوتا اللہ تعالیٰ سارے سلامت رکھے اگے نہیں ہونا بھائی پھر قرآن دی مثال پہ دے دینا قرآن بھی واقعہ موجود ہے سرکار یوسف نو نال علیہ قیدی قید خانہ جو مذاق کی تھا کہ میں خواب ویکھیا میں نے کل پھانسی کیتا مذاق ہے سرکار یوسف فرمایا اگے نہیں ہونا ہے کوئی اسی تو لہذا معصوم جو آکے جبرائیل دروازے تے پہنچ گئے جبرائیل دکل باغ اندروں پاکان دی پاک دائی پوچھا کون جان دیئے تعلیم امت واسطے پوچھا کون انا خیات الحسنین میں حسنین دا درزی میں تو زور نال گل ہی نہیں کر رہا یار میں تو آرام نال گل کر رہے ہیں اناوی وہ جڑا پہلی باری آوے میں روز تیرے کو نوکریاں دا کی کون ہے حسنین دے درد بھی پہ دی ٹھہر جا میں کوثر دے پانی نال برتن بھی دھونی ہوں سید دو لمحے گزرے پھر دکل چھوڑ لے جاؤ کون انا خیات الحسنین میں حسنین دے درد بھی دی پہلے نہیں اکھے ٹھہر جا میں مارا دل بحرین دے موتی جڑے بادشاہ انہوں نے دیا چوٹیاں دھوا رہی ہیں جڑے بندے سر ہلا رہے اللہ شفا دے ہوئے جڑا بول سکتا ہو اتنا بولے جو اس قبر حسین تک تیری آواز پہنچے تیسری باری پھر دکل باپ کی تھی بی بی پھر پوچھا کون انا خیات الحسنین میں حسنین در بی بی دی پہلے دو دفعہ نہیں آکھے ٹھہر جا ہولی ہولی بول کہتا ہے فضا بہن لگتا ہے سجاتا نہیں بی بی دی میں فضا ہمیں جان دیا جتنی جلدی آئے جتنی پوشاکل ہیں جڑے رنگ دیا لے ہیں تو فضا جان دیا ہویاں بھی میں نے روکی آئی بی بی دی تینوں زیادہ جلدی واپس چلا جا میں فضا میں دردی ہور منگوا لے سا نہیں بولے انہوں ہلاو ہاتھو چا کرے بولے حیدری ہاتھ کھول دے یا برادر ہو اللہ تعالیٰ سلامت سارے سارے عبادت کرنا بھائی دا ساتھ دینا سارے کھڑے بیٹھے جی ہیں میں فضا میں درزی نوکران دی عظمت دس رہے ہیں بی بی ہن پتروں نے پتہ لگ گیا ساڑی ماں مدینے والے سیداں دے گھر نوکرانی بنی پتر فوج حکومت رعایا کٹھے ہو کے پھر دروازے تے آ گئے دکل باپ پتروں دے سامنے نہیں گئی دروازے تطہیر دے باغ پتر اندر میری سامنے پتران دے سامنے ہاتھ کھولنا پھر آئے میرا نیڑے بے کے ہاتھ بن لیں پتران دے سامنے نہیں گئی جو میں تطہیر دے حسار وچ میں باہر ہے پترہ دے ماں بی بی دی پہلی گلتے میں نے ماں نہ کھو کیوں بی بی دی میں نے حسن حسین ماں سمجھو چھو اسا سنے ہیں اتھے نوکرانی بی بی دی سیدان دی لیکن نوکرانی لوگ سمجھ دن اے میں ماں دن اما پہلے دن ہی اوتھے بد گئے اما اتھے تیریاں شائیاں بی بی دی اتھے حکم ڈھیر چل دن کیویں اما بی بی دی اتھے بندیاں تے اتھے فرشتیاں تے عقیدہ بلند ہوئے تے بندہ جلدی بول پاؤں دا یار اتھے بندیاں تے اتھے فرشتیاں تے حکم چلا رہی کچھ کدے کدے دل کر دے اتھے بندیاں تے اتھے اچھا اماں تے بی بی دی ماں نا آپ کو اماں اچھا ماں آکھن دے اماں رشتے تو نہیں بدل دے بی بی دی میں نے حسن حسین ماں سے توڑی میں سین سین پترہ کیا جی سین جو فوج رہا ہے حکومت سب کٹھے سب اتھے تو اتھے فرق کی ہے
سن فرمایا بڑا کیڑا؟ سن فرمایا اتنے شاہی ہو رہے اتنے شاہی کیڑی شاہی؟ سن فرمایا دیں چڑھتا ہے نا دیں صبح میں شاہی بھول جاندی میں تو یاد ہی نہیں آمدے جب ہولے ہولے حسین میرے نیڑے آ کے ملا دے اماں اماں، حسن آ کے دے اماں اماں توجہ بی بی آدھی ہے میں اس بی بی دا چہرہ ویکھے آئے جدا صرف نبی ویکھے صرف علی چہرہ ویکھے ہے، صرف حسن چہرہ ویکھے ہے، صرف حسین چہرہ میں اس بی بی دا چہرہ ویکھے میں تو تحیر دے حسار وچا میں باہر نہیں آنا بڑے آرام نال گل کرن دے تو بی بی دی من او ماں سڑدی ہے جیڑی صرف اپنی ماں دے سامنے باندھی حجاب اللہ دے سامنے جڑی باندھی ہے میں نے وہ ماں تھی تو لہذا میرے عہدے وعد نہیں گئے جی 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 بات دی آج دے بعد اتھے واپس تو کوئی کو جاکھے پہ آکھے ہاں اگر میں کدے بلا لما آنا ضرور ہے ہو سکتا ہے کوئی مشکل ہوئے تو انہوں سڑا دیر نہ لانا پر نماز شریف توڑے متھے نہ لگ سے اترا کیا ماں کوئی ویلا بی بی دی میں طبیعت سلطان کو لو زندگی مانگ لئی اس میں نے آکھیا بھی فضا کیا موت تو گھبرا گئی ہیں تو میں آکھیا نہیں میرا دل لے بھی جتھے تیریاں دھیاں نو لوڑ ہوئے میں انہوں دے نال ہوں لہذا میں موت تو نہیں گھبر میرا دل لے بھی اس ویڑے تے کوئی مشکل بنے اچھا چلے گئے پتر پوری مجلس چند چڑھنا ہی اج نہیں چڑھیا انشاءاللہ بشرط زندگی دو ربیع الاول تھوڑی بھی چھاواں گے تھوڑا انتظار کریں گے سین دے صدقے تسی تشریف لے آسو بورے والا مرکزی امام بارگاہ جتنی ہو سکی اس تھوڑی نوکری کریں گے اماں بی بی دی جاؤ آج دے بعد واپس اے میری منت ہے میں پہلے عرض کی تھی میں کچھ منان نہیں آیا ماجد عباس دا پیار اتنا ہے بھی تھوڑی حاضری ضروری ہے کہ بھی نوکریاں میرے مولا دیاں بہتر جان دے ہو لیکن پورے مجمع نو کیا تھا جیڑا بندہ حاضر بیٹھا ہے وہ دے واسطے پہلا لفظ آکھن لگا ترے دیاڑے نبی دا جنازہ پیاریا کل 28 سفر آئی نا کل 28 سفر آئی تو آکھے کی جدوں اس ویڑے دیاں دھیاں تے مشکل بنے گی میں نالو سا بطول زخمی ہوئی تے نال حکم ہی ماجد ہے یہ بھی بی دے دکھاں دی کہانی پڑھا واج جیڑی صورتحال ہے یہ کہ بھائی پیادن بھی جیڑے بہن تھوڑا جھنگ صبح کی تے انسان وہ سنو ہر بندہ نہیں برداشت کرتا میں ممبر تے پہ ہر بندے دا وس ہی نہیں ہے دکھ برداشت کر لینا محمد دی دھی دا دکھ تے ہر روندہ بھی نہیں جیدے گھر دھی ہوئے نا وہ بندے دی ہائے میں ضرور سنے جیڑا دھی دی عزت جاندہ وہ ہائے کرے سب تو پہلے پیدا میں میرے منت تیرے بوئے تھے آکے سیدہ امام حسین دی امہ دا ملازمہ تیرا مہمان دھیاں دا حق دیتا گھر کہ ہر بوئے تو نہیں منگ دیاں پھر دھی دا اللہ رشتہ پھر طیب کی بنایا نے بھئی اگر پیکے حق نہ بھی دینا تو ساورے انہوں یہ نہیں آدھی انہوں نہیں دیتا انہوں نے آکھیو دین دے ہیں میں آپ آکھیا ران دیو میں کی کرنا پھر بھی پیکیاں دی عزت رکھ دی منتہ کرنا دا کرتے پھر تروں میں تیرا اپنا کمال ہے جڑا دھی دا حق نہیں دے سکتا محمد دی دھی دے حق نو رون دا حقدار نہیں ہے میں پورے مجمع نو پیادا جڑے بندے دے گھارے چلا دے تیری ہائے ممبر تے آوے میں امام حسین علیہ السلام دی قسم ہے
شبیر دے ممبر تے کھلو کے چوکھیاں قسمہ چاہواں تے پھر تو رومے تے کوئی کمال نہیں. تو عزادار ہیں ویسے سفر دے آخری ایام مسلسل 2 مہینے ہو گئے تم روندے ہاں. فطری گل ہے بندہ تھک پاؤندا ہے. تیری ہائے نال والا عزادار سن لے تو میرے آن دا مقصد پورا ہے. لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ. میں ممبر تے کھلو کے سیدہ امام حسین دی امہ دا ملازمہ کلمہ پڑھ کے تے ممبر دے غلاف وچ ہاتھ پا کے پیادا موئی نہیں ماری گئی ہے محمد. بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا. مرحبا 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 مرحبا. اللہ توڑے وین توڑا ماتم قبول فرما. موئی نہیں ماری گئی ہے محمد جدی اجے تائیں ہائے نہیں آئی قتل ہوئی محمد. چٹے دن مارے ہو میری سینڈو. پھر نبی عزت کی میں دسی لوگانوں بڑی نبی عزت دسی. میری دھی دی عزت کی ہے, میری دھی دا رتبہ, میری دھی دی شان کیا ہے. جڑا بندہ ساری زندگی نہیں رو سکیا میں نے ویکھے. چھوٹے دروازے چ آمدی ہے بات, بڑے دروازے چ نہیں آمدی. باقی سارے دروازے جوانی مانے بند ہو گئے. جڑا علی دے بیڑے چ کھل دی اس دروازے چ آمدی. 12 یا 14 پوڑیاں اچھی جا ہے, سنہری رنگ دی کرسی ہے جتھے نبی باندھے ہیں. نبی اتھوں ویکھیا میری دھی آئی کھڑی. نبی لوے اتھے جاوے جتھے دھی کھڑی ہوئے. میری سینڈ روز تیرے پتروں روندن, روز تیرے دکھان تے رنن. فطری گل ہے بندہ تھک پوندا ہے. لیکن بی بی اس جملے تے انہوں ہائی دی توفیق دے میں. نبی دھی دے کول جاوے یا کول جا کے کیا تو میرا ٹکڑا ہے. نبی دھی دے ہاتھ نہ پیا اتھے لے جاوے یا تو نبی لوے. کوئی کتاب نہیں دنیا دی جس سے لکھیا ہوئے جو نبی دھی دے نال بوے یا نبی دھی نو بٹھا کے کھڑا روے یا لاہور علیہ میں پھر پیادہ کھڑا روے یا میں تیسری واری پیادہ کھڑا روے یا صرف کھڑا روے یا. کافی دیر دے بعد نبی روے یا بھرے دربار اچ بندیاں دے نال ہے کہ نبی فرمانا میرے بعد میری دھی نو نہ مارنا. تیری ہائے آوے آوے ہائے دی صدا دے میں لفظ آکھا. نبی فرماوے یا میرا پتر کوئی نہیں, میری ایک کو دھی ہے. میری دھی دا حیا کرے آئے میری پاک دی وارث ہے. نبی بندیاں دے نہ لگے بلا تشبیح. نبی بھرے دربار ہے نہ لگے نہ لے کے نبی آکھنا بندے ہو میری دھی نو نہ مارنا. یہ نازاں دی پلی ہوئی ہے کہ دی ماں آخری ویلے ہی منگ دی ہے میری دھی نہ روے. صد الفاظ لفظ سمجھانا. کافرہ پاک رسول نو پتھر مارے. یہ دادا پتھر مارے, پتھر لگ دے رہے. نبی گھر دے پاس ٹر دے رہے. اشارہ کرنگا لاہور جلدی سمجھے گا. نبی ویڑے چاہے پتھر گھر آ گئے. نبی ویڑے چاہے پتھر ویڑے چاہے. ملیکۃ العربی بھی دروازے تھے. ایک کافر اندر داخل ہونے لگا. دوسرا پچھو حقل مار کے دے ٹھہر جا, تو جوان ہے تینوں عرب دے قانون دا نہیں پتا. اگر کسی دی زوجہ دروازے تھے آ جائے وہ دے گھر داخل نہیں ہونا, انہوں گھر جا کے نہیں مارنا. خدیجہ الکبریٰ دا کافراں حیا کیتا. محمد دی دھی بوئے تے یہ زخمی کیوں ہو گئی. لوگا رسول نو کچھ نہیں آکھیا بھائی, لوگا رسول نو کچھ نہیں آکھیا. آدھن گھر نہیں جانا تاریخ ہے بابا. لیکن بھی ممبر صاحب بزرگوں میری گل دی گواہ جانا تاریخ ہے نہیں. لوگا رسول دی زوجہ دا حیا کیتا اور کافر ہٹ گئے. انہاں کہا نہیں اندر نہیں جانا. عرب دا قانون ہے اگر کسی دی زوجہ دروازے تے آ جائے تے اسی گھر چ داخل نہیں ہم دے. کدے بہ کے کسی نے پوچھتا صحیح یہ جنہ بطول نو ماریا یہ کون یہ جڑا کل 28 سفر دا دیہاڑا تسی گزارے ہے. 28 سفر نبی دنیا تو گئے. 28 سفر نبی دنیا تو گئے. ہائے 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 ہائے. میں کہ خبرہ پہ سنتا ہوں تو آدھے نا ربیع الاول دا مبارک چند جڑا ہے نا نہیں چڑھیا. تن ربیع الاول دا انتظار ہے, کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں. 28 سفر یاد کر
کہ ربیع الاول دا انتظار رسول دی آمد دی وجہ تھی 12 نو یا 17 نو ایک وکھری بحث کدے بے کے سوچتا سی نبی گیا کدو دنیا چل ایک سطر میں سنا دینا نبی آخری ویل ہے دھی دی جھولے سارے تھکتا نہیں گیا ویر دا حکم ہے بڑے آرام نہ لائی 2 17 کریاں پھر وین کریں گے جب میں محسوس ہویا ہر رکھے چترو آ گیا میں پہلے وین کر دھی نا پیو دا سار جھولے چ پا کے نبی دی اکھا بس بابا روندے کیوں یہ بابا کون ہے جڑا بار بار بوئے تے ہمدہ ہے اکھاں وسیاں نبی دیاں تو نبی فرمائے اے او اے جڑا کسے دے بوئے تے نہیں رکدا تو بابا کیوں رکیا فرمایا تیری عزتوں تیرے حیاتوں وہ اجازت کھڑا منگتا ہے بطول حکم دے وے تو میں اس دروازے دے اندر کون ہے ملک الموت جس دروازے دے فرشتے حیا کر دے ہیں کسا جی میں کہنے سناوا کہنے سمجھاوا میں کچھ بندے ایسے ویدہ پہ ہونا جڑے بندے محمد دی دھی دے دکھاں تے نہیں روندے میرا مولا انہوں نے ہائے دی توفیق دے تو میں لفظ کھاں 28 سفر نبی دنیا تو گئے میرا بھائی 29 سفر اور 30 سفر دی درمیانی رات بیٹھ کے رو رہے ہیں دھیاں بہنا نال لے کے چھوٹے چھوٹے بچے نال لے کے 3 دیہاڑے نبی دا جنازہ پیا رہیا تیری ہائے ممبر تے آ جائے جڑا کلمہ پڑھ دیں او دا جنازہ پیا رہیا تے کوئی نہ آیا تیسرے دیاڑے دھی دے گالے جبائیں پاکیا دیئے بچڑا تو من میرے بابے کان پرچا میں تین تیرے نانے کان پرچا ہوں اسی ایڈے غریب ہو گئے ہیں سانو کسے نہیں پرچا تین نہیں سمجھ آئی تو میں دنیا داری دی ایک مثال دینا دھی دا پیو ٹور جاوے تے بندے دھی نو اے نہیں دستے بھی ہو دے ساہ مک گئے باو جی بندے سیدادہ بندے کے آدم کرے بابے دی طبیعت ٹھیک نہیں وہ دھی وہ سمجھ جاندی وہ پھر جتنا پاندھ کر دی ہے نا وہ اوکھا دھی دی شادی دور ہوئی ہوئے تو شوہر نے بار بار دیئے پتہ کرو نا دستے کیوں نہیں پہ جدو دھی پہنچ جاوے وہ گلی چرچ ویدی انہیں پتہ لگ جاندے مان مک گئے دنیا داری دی گل پہ کرتا تیری ہائے اچھی ہو گئی نا تو دھی پہنچے بندے گلی چرچ چھوڑ دینے دھی پیو دے میت ہم دیئے دھی وین کر دیئے کوئی منع نہیں کردہ لوگ جنازہ چیندن تے وین دے سمجھ آ جاندن بندے انہوں بھی جنازہ چھڑا لے دھی تو بندے دفنان میں دن جدو وارث ہٹ کے ہم نے دروازے تے کھلو کے ایک سوال کر دیئے دسو رش کتنا ہا لاہور علیہ تو ڈھیر امیر اللہ تین ہو رزق دے وے علی واپس واللے بطول دروازے تے آکے دیئے کتنے لوگ ہیں مٹی تے جھڑ کے علی فرمایا کوئی نہیں آیا بی بی عدیے پیکے مک گئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ماتم دی صدا آوے ماتم دی صدا آوے پیکے مک گئے میرا کوئی نہیں میں پھر دعا مانگنا سید تکی شاہ جی دے مالک درجات بولنا پیکے مک گئے میرا کوئی نہیں میں کل ہی آ میں میرا کوئی نہیں پتران دے سر تے ہاتھ رکھ کے بے آس ہو کے بے گئے نبی ٹور گئے دنیا تو بابے دے بعد آج چھوٹے دروازے چو نہیں آئی ایتھو میں صاحب شروع پہ کرتا ہوں بڑے دروازے چو آئیے بڑے دروازے چو آئیے میں رکھا جڑا بندہ آجے تا ہی نہیں رو سکیا بڑے دروازے چو آئیے پہلی باری پیادہ کھڑی رہی ہے رونق نہ ہوئی انہیں محسوس ہوئے میں دکھاں دی کہانی سن رہے دوسری باری پیادہ کھڑی رہی ہے تیسری باری پیادہ کھڑی رہی ہے جدی ہائے میں مردہ ہی نہیں آئی تخت بان علی بندے کافی دیر دے بعد پوچھئے کدوں آئی ہیں بی بی آدھیے میں تھک پئیاں ہو سکیا کیوں آئی ہیں بی بی آدھیے بابے دا حق منگڑائیاں ہو سکیا نبیان دے ورسے نہیں ہوندے بی بی قرآن پڑھے ہو سکیا میں نہیں بنے دا تیری ہائے ناوے تیرا اپنا نصیب سوال اس ویلے کیتا ہے جدو دٹھے حسین ایک قدم چیندہ بیا رکھ دا دیا دی اماں میں تھک بیا واہ بھائی واہ واہ بھائی واہ اماں میرے مان مک گئے اماں میں کلا میں کربلا دا غریباں اماں میں تھک بیا او سکھے میں نہیں منے دا محمد ہی قرآن پڑھیا
پھر ہو سکیا کوئی پیو دا لکھے تے پیش کر سید سمجھ کے معاف کرو تے زندگی پہلی باری میری سین برکے جو ہاتھ کھڑیا تو سنیا ہے کسے آکے 3 گھنٹے کھڑی رہی کسے آکے 4 کسے آکے 3.5 گھنٹے لیا قرآن میں سر تے رکھ لینا جب جملہ سمجھ آوے تے ہائے کر رہی 350 بندہ کرسی تے بے کے تحریر پڑھ داریا چپ کر کے کھڑی رہی ہے اتنا ٹائم لگا سلمان مٹی دے بے گیا دے تیرا نہیں پتا میں تھک بیا واہ بھائی واہ بھائی واہ رونا کر یار رونا کر زندگی دا نہیں پتا جیڑے بندے ان تحریک دا حوصلے نہ جیڑے بندے بھائی جان بیٹھو مسائب پہ پردہ بیٹھ جاؤ جیڑے بندے دے ہاتھ ہی تحریر آئیے ایک بندہ بھی ہون میں نے ایسا نظر آیا میں ممبر چھوڑ دے سا میں مسائب پہ پڑھدا محمد ادھی دا دکھے غازی دا پارا ہے 12ویں دی کچاری ہے سال دی محنت بانی آن دی کوئی ڈھیر امیر ہے تے گھر راوے میں جنہ دا ذکر پہ کردا کائنات دے امیران میں صدقے جاواں ہائے ہائے اوزا کیا کیوں آئی ہے بی بی علی بابے دا حق سید سمجھ کے معاف کرو تو میں آرام نہ جملہ آتا یہ دھی یہ دی ہائے آوے اللہ پر دے سلامت رکھے دھی دے بے دے آپ پیو دی سنت دے پرجے ہو گئے اللہ اور علیہ چاون لگی آئی دیوال کالے آن چاہ کے اٹھی دیوال سفید ہو گئے بڑا پرانا یا بندے اچھی بول کے بھیا دیئے میرے پیادا تخات سنبھال گی دائی قانون دے بدلا نہیں حق نہ پیا دے واہ بھائی واہ ایک باری ماتم آوے سر دے ازدارہ دا یار زخمی ہوئی کہانی مانا تھوڑی آئے بابا جی سید جتنے سید مجلس جو ذرا حق جانا سید جتنے بیٹھے میں امتیان دی منت نہیں کرتا میں سیدہ دی ضرور کرتا امتی بندی ڈھیر روکوں میں کوئی سید امیر بن کے بیٹھے تو میرے بیٹھے کوئی روے نہ روے اس گلتے تیرا حق کے تو ہائے ڈھیر کرے تیری ہائے نائی معاشر میدان ترمان لے کے جا سا میں تیرے کو پنڈا سیدہ دی ہائے ضرور آوے ہر کے دن سنائے سیل قسمہ چاہیے پچھتا صحیح قسمہ کیوں چاہیے اس ویلے قسمہ چاہیے جدو کئی بندے آکے دہرا جھوٹ نہ بول بی بی آدھے پتران دی قسم ہے میں سچے پیو دی سچی نہیں بی بی آدھے میری ہاتھ نالے تے بات باوے یار بی بی آدھے میں نو کچھ نہ آکھو میں محمد دی تھی سکتا بابا میں در پتہ سید لفظ کدے کھول کے نہیں پڑھے منہ تے کپڑا رکھے آتے والائی سوکھی والی ٹکڑے چین دیئے حسین دا چہرہ وے دیئے حسنہ دے اممہ حسین نو کیوں وے دیو بی بی دیئے میں کاغذ دے چاہے انہیں اس قاسم دے جانے واہ بھائی واہ واہ بھائی واہ اتران دے سر دے ہاتھ رکھ کے زخمی ہو کے بے آس ہو کے والائی بے آس ہو کے والائی میں ایک عالم دین دے جملے سنا دینا سیال کوٹ مجلس آئی ہو پڑھ رہے ہیں میں پیچھے بیٹھا انہوں نے ایک لفظ آکھیا میں نے کسے دا نہیں پتا میری ہمت نہیں ہونا دے بعد جملہ پڑھن دی کوئی میں کافی دیر بیٹھا رہا کوئی اور جا کر تھوڑی دیر پڑھیا تے مڑ پڑھیا میری ہمت ہی نہیں سکی میں اپنی گل کر رہا میں آج بڑی دیر بعد جملہ دہرا رہا انہوں نے کیا صرف دربار اچھ نہیں ماریا اگلا لفظ یا کھانگا جی میں انہوں نے کیوں نہیں آکھ سکتا دربار کو لے کے دروازے تائیں 9 واری جھڑیے پھر اٹھیے آدھیے میں لتا مارے آئے تجھے جان دے ہو میری اولاد چھوٹی ہے میرا پھرا کوئی نہیں ہے
आलिया दिया गावारो मेरी आलिया रोंदी खड़ी हाय भाई वाह वाह भाई वाह पुत्रा दे कोल आई अल्लाह वैन कबूल अल्लाह पुत्रा तो बचावे सोने वैन करने वाले अपनी मसनत ते आ बैठी अज दिल कर रहे हैं पढ़ने वास्ते अपनी मसनत ते आ बैठी मैं कदे नहीं आख्या जो धियां आके आख्या माई मसला छोड़ जेड़ी आई बैठी है वो हिजाब उल्ला जेड़ी कोल आई वो आलिमा गैर मुल्म कोल आके बेदी अम्मा जदों गईयां में वाल काले अम्मा वली ते वाल सफेद ईद गल जवाई बाग क्या दिया हाय गरीबी अम्मा गुरबत दा वैन क्यों फिकरदी है ईद गल जवाई बाग क्या दिया रंग बदल गए दरबारां दे हालात थे तब्दील जेड़ा रंग दरबार दवे खाइया मैनू पै गई हो रे दलील फिसा दी केड़ी दलील तेरो के भैया दी नहीं बचदी चादरा एक वसीयत और ढेर सारा बढ़ गया तकरीबन 33-34 मिनट हो गए मैंने पढ़ दिया ढेर सारा बढ़ गया एक मिनट सुन लेना मैं नहीं करेंगे एक सत्र पढ़नी है बीबी अदी या अली मेरे सामने बोली नु सामने बिठाया बीबी अदी या अली कदे कुछ नहीं मंगे आज मंगदी अली फरमाया दसो बीबी अदी कब्र चाप लहा में भाई अल्लाह बड़ी मेहनत कबूल फरमावे मैं दुआ बड़ी रूहानियत है मजलिस में और बड़े आराम नाल मैं हर जुमले के बाद साई कढ़ा के जुमला था बड़ा सोहना रो रहा मेरा दिल में एक लफ्ज़ आखा मैं इंतजार चम तुम आसो तो तुमने एक लफ्ज़ सुनावा फिराज हुसैन थोड़ी मेहमान हुक्म भी तेरा ही हो जो बीबी का दुख पड़े बीबी अदी या अली कब्र चाप लहावे ढेर कोई अमीर है तुम छुट्टी हो जा सकता जेड़ा बीबी नो रोवे ओदी हाय आवे अली फरमाया क्यों बीबी अदी या अली तलकीन आ पढ़े बीबी अदी मोढे हौले हलावे मेरे जोर टूट गए बीबी अदी या अली मैं तस्बीह नहीं पढ़ सकती बीबी अदी या अली मैनू पुत्रा दे सामने मारिया बीबी अदी सिर्फ पुत्रा दे सामने नहीं या अली मैनू आलिया दे सामने मारिया वाह भाई वाह वाह भाई वाह आखिरी सरदार शहजादे दे हवाले मिंबर कर बड़ा औखा जा वैन आ गया बड़ा ही औखा बीबी अदी कदे कुछ नहीं मंगया बड़ी औखी सतर आ गई सामने कदे कदे दिल करदे लुकावे बंदा कदे करदे पड़े बीबी अदी कदे कुछ नहीं मंगया बीबी अदी टुरी में नहीं बीबी अदी हर रात मेरी औलाद मेरी कब्र तले हुई बीबी अदी आलिया सुती होवे ना जगह में पर्दादार हसन सुता होवे ना जगह में अमीर बीबी अदी हुसैन सुता ही होवे ओनु चावे मेरी कब्र ते लिटावे मेरे जख्मां दे इलाज दा नाम बीबी अदी मैं जान दिया हुसैन मेरे बगैर नहीं समझदा है वाह भाई वाह वाह भाई वाह जवानी है मानो यार छोटे बच्चों ने अखा जासू जड़े ना अगर मैं आंसू ना वेदा तो शायद लफ्ज ना पढ़दा और तुसी जान दो मैं बड़ी देर हो गई ये लफ्ज नहीं यार हाथ चाओ बैठा ही सलाम कर दे हाथ चाओ ऊंचे ऊंचे दुआ दे एक एक ऊंचा दुआ बड़ा अल्लाह मेरा पुत्र तुसी ढेर आए करना छोटे बच्चों ने इस गल से थोड़ी हाय ढेर चाहिए मेरा पुत्र जिथे जिथे छोटे बच्चे बैठे कोई जवान रहे भी जावे तेन समझ आ गई तो हाय आ जाए अल्लाह असी फिरदे हाँ मंगदे हाँ मेरा अल्लाह मर जाना झोंक फना दी लेकिन मेरा अल्लाह मिन्नत करे शाला छोटे बच्चियां दी मां न मरे तेरी हाय नहीं आई छोटे बच्चियां दी मां मर जाए बच्चियां को नहीं पता होंदा साडे नाल की होए कदे मामियां चाया कदे मासियां चाया कदे फुफियां चाया सारा दिन खेलते रहंदे शाम होवे मां दे बिस्तर कोल आंदे ते जदों मां न लभे गरीबां नूं जिथे जा लभदी उत्थे ही सौंप पाउंदे आदरा
حسین نہیں لبدا علی ٹریل ماں دی قبر تے لیٹ کے آدھائی کی میں چکنی یہ پرچی ہائے